انسان چیدہ گناہگار ہے لیکن ترے دروازے رحمت دے ترے دروازے دعا دا وسیلہ اسامی تیتا قرآن چاہتے قرآن پڑھتے قرآن سناتے اللہ دے محبوب دا ذکر کرتے رب دی بارگاہ دے وچ قرآن کو وسیلہ پڑھاتے اما جان دے واسطے دعاواں جو منگتے بیٹھے چھے این دعا دی برکت نال یقیناً اما جان دے درجے بھی بلند کتی ویسے تے انہاں کو مقام علیین دے وچ اعلیٰ عرفہ مقام بھی عطا فرمایا ہے۔ ایک حدیث مبارکہ امام الانبیاء تاجدار مدینہ اللہ پال نبی در یتیم دے غلام و توجہ یہ اسائی سال ثواب دی محفل دا اہتمام کیتا ہے میرے برادران نے اپنی اما جان دی اس سال دی خاطر اما جان دے نال وفا دی خاطر اما جان دے واسطے دعا دی خاطر اس بدم دا اہتمام جو کیتا ہے کیا اندہ اما سین کو فائدہ بھی تھی محبت والے لوگ بیٹھے ہوئے عشق و عاجزی والے لوگ بیٹھے ہوئے توجہ فرمائے تو حج چاہتے بولے سو سبحان اللہ اندہ کوئی سا کچھ اندی جزا بھی مل سی اندہ فائدہ بھی مل سی امام الانبیاء تاجدار مدینہ دا فرمانے علی شان روز محشر قیامت دہاڑے بروز قیامت اللہ پاک اپنے ایک بندے کو نا انہوں نے درجات بلند فرما چھوڑے سے انہوں کو اعلیٰ تے عرفہ لوگاں دے درمیان ٹھہرایا ویسے وہ شخص عرض کریں دے اللہ تعالیٰ دی بارگاہ دے شخص عرض کریں دے توجہ فرمائے سو اے مولا اے پروردگار تسا کریم بھی ہوئے تسا رحیم بھی ہوئے تسا غفار بھی ہوئے تسا ستار بھی ہوئے تو آدھی عظمتاں بلند ہیں تو آدھے رتبے بلند ہیں تو آدھے شانہ بلند ہیں لیکن میں گناہگار میں کوئی ایڈا بڑا رتبہ جو عطا فرما چھوڑا ہے وہ دی وجہ کیا پروردگار جی میں تسا چاہو گال تھی سی تسا یقیناً مہربان ہوئے رحم دل ہوئے تسا شہرک تو بھی زیادہ قریب ہوئے تسا انسان دے نال یقیناً انسان دے نال رحمتاں دے نال تسا یقیناً رحمتاں دے دامن دے نال انہاں دے نال گفتگو کریں دے ہوئے لیکن پروردگار میں کڈے ساؤ تا صحیح میں تا میری زندگی گناہاں دے وچ گزری ہے بھئی میں نیکیاں ماں گھٹ کیتی ہے لیکن ول بھی تسا میں کو کاملین دے مقام دوتے فیض فرما چھوڑا ہے ہن توجہ فرمے سو پاک پروردگار مالک علم جلال اس بندے دے اس شخص دے جو یقیناً سوال دے جواب دے وچ فرمائے دے اے میرا غلامہ تے کو یاد کر دے تیرے بچڑیاں نے تیرے پیاریاں نے فرش ہوتے بیٹھے قرآن پڑھائی قرآن پڑھتے ذکر اذکار کی تائی تسبیح تسبیحات دا اہتمام کی تائی میرے لیتے لنگر دے وچوں لنگر دا اہتمام کرتے میری بارگاہ دے وچ تیرے متعلق دعاواں جو منگیاں میں انہاں دی دعاواں کو قبول کرتے تے کو مقام علیین دے وچ اعلیٰ تے عرفہ مقام عطا واہ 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 سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری استان علیہ پیر جگی شریف سبحان اللہ عزیزان گرامی یہ فائدہ ہے یہ قرآن دی تلاوت دا فائدہ ہے یہ جو لنگر دا اہتمام کی دا ایندہ بھی فائدہ ہے یہ جو میں فقیر تو حدے سامنے ذکر کریں نہ بیٹھا یہ ذکر دا بھی فائدہ ہے اسا سارے میں نے دا بیٹھا کچھ میرے مہربان دوست نور شاہ طلائی تو تشریف فرما ہے کچھ میرے دوست چوک سرور شہید تو تشریف فرما ہے مختلف جگہ تو حاجی صاحب بھی تشریف فرما ہے سارے عام دا مقصد کیا ہے میرے دا بیٹا لکی آلے تو میرے رفیق سفر حج عمرے تے رفیق سفر بھی تشریف فرمائن اللہ پاک صاحب دی خیر فرماوے حاجی احمد پاک صاحب بھی تشریف فرمائن تمام معززین عشاقان رسول تے علمان مصطفیٰ تشریف فرمائے ہن میں عرض کرنا چاہنا حاجی جمعہ خان صاحب ہیں حاجی احمد پاک صاحب ہیں حاجی صاحب تشریف فرمائن میں فقیر سید جو آیا اتحام دا مقصد کیا ہے